پیاسا رکھاں جو آل نو پیاسا رکھاں کیا مسلمان ایویں ہو دل جو آل نو پیاسا رکھاں کیا مسلمان ایویں ہو دل جو آل نو پیاسا رکھاں کیا مسلمان ایویں ہو دل ہاں محمد نو جو اداسا رکھاں۔ سوال ہے کہ ہر بندہ اٹھ کے سوال کر سکتا ہے کہ یار مسلمان ایویں ہوندے کیا مسلمان ای ہوندے ای تے ہوندے محمد نو جو اداسا رکھاں کیا مسلمان ایویں ہوندے آل نو جو پیاسا رکھاں کیا مسلمان ایویں ہوندے۔ اگلا مصرع تے تیرے دل دی دھڑکن چیک کرنی بھی تو واقعی حسین دے نال تیرا دل نہ کوئی تعلق ہے۔ پلا جڑے پھڑن اس دا کلمہ جڑے پڑھن اس دا خنجر تلے نواسا رکھاں کیا مسلمان ایویں ہو دل خنجر تلے نواسا رکھاں کیا مسلمان ایویں ہو دل جو آل نو پیاسا رکھاں جو آل نو پیاسا رکھاں کیا مسلمان ایویں ہو دل۔ حاضر ہے حاضر آج کل بڑے فتوے لگ دے بڑے فتوے دی مشینہ نکلے ہاں اپنے منہ کچھ تو اپنے منہ کچھ تو بھی کہ اے مفتیاں فتویٰ تا دے کیڑا فتویٰ دے میں کیا باطل دا جو پاسا رکھاں کیا مسلمان ایویں ہو دل نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ خلافت، نعرہ حیدری، الحاج احمد علی حاکم صاحب۔ باطل دا جو بھی پاسا رکھاں کیا مسلمان ایویں ہو دل۔ خدا نہ خاص اللہ کدی نہ کہتا کہ جاوے کوئی سر جل جاوے بجلی دی وجہ تو کچھ آتش جل بھاؤ ریڈیو جل پوے تے کچھ بندے ڈڈو خوشی ہو چنگے سڑ گئے کچھ نہیں پانی لے کے بجو یار پھلنا نقصان ہو گیا کئی اندر اٹھر دے بیٹھے ٹھیک ہو گیا پر آج گل سننی نہیں تو سمجھ نہیں کرتا ہوں یہ حسین دے خیمے نو اگلے خیمے لگے سب ساڑ کے نیزے اتے سر چاڑ کے منہ تے جڑے ہاسا رکھاں کیا مسلمان ایویں ہو دل منہ تے جڑے ہاسا رکھاں مولا حسن تے شبیر دا حاکم رضا تطہیر دا لحاظ جو نماسا رکھاں کیا مسلمان ایویں ہو دل محمد نو جو اداسا رکھاں ہاں